حضرت عمر رضی اللہ تعالی عنہ او کون عمر ہے جدے بارے خود نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے کولوں دعاواں کردے نے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن ہشام، اے اللہ اسلام نو عزت دے دے عمر بن خطاب دے کے، یا اسلام نو عزت دے دے عمر بن ہشام دے کے۔ اور میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے میرے نبی دی مراد حضرت عمر دی شکل دے اندر پوری فرمائی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ او نبی دا صحابی ہے جنہاں دے بارے دیگر صحابہ کرام بھی آندے نے کہ جس دن تو عمر نے کلمہ پڑھیا، جس دن تو عمر اسلام دے اندر داخل ہویا، اللہ نے عمر دی وجہ تو اسلام نو غلبہ تے عزتاں عطا فرمائیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جنہاں دے بارے نبی کائنات فرماندے نے کہ دو وزیر میرے آسماناں تے نے، جبرائیل تے میکائیل تے دو وزیر میرے دنیا تے نے، ایک ابو بکر تے دوسرے عمر نے رضی اللہ تعالی عنہ۔ اور کون ابو بکر جنہاں دے بارے نبی کائنات نے فرمایا کہ میں ساریاں دے احساناں دا بدلہ دنیا تے ہی دے دیتا ہے سوائے ابو بکر دے۔ ابو بکر دیاں میرے تے نیکیاں ہی انیاں نے، ابو بکر دے میرے تے احسان ہی انے نے کہ میں دنیا تے ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکدا۔ میرا اللہ ہی کل قیامت نو جنت تے جنت دی نعمتاں دی صورت دے اندر ابو بکر نو اے دی نیکیاں دا صلہ عطا فرمائے گا۔ اوے کون ابو بکر ہے جنہاں دے بارے نبی کائنات نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے، حضرت ابو بکر آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی تواڈی امت چو کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں چوں بلایا جائے کہ آ جنت دے اندر داخل ہو جا۔ آقا فرماندے نے اے ابو بکر میں امید کرنا کہ تو انہاں لوگاں چوں ہوئے گا جنہاں نو جنت دے 8 دروازیاں چوں بلایا جائے گا۔ اور میرے محترم بھائیو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، او میرے نبی دے یار نے جب تک پاک پیغمبر زندہ رہے آپ دے نال رہے، تے جدوں میرے نبی وفات پا گئے اور قبر دے اندر بھی روضہ رسول دے اندر بھی او نبی پاک دے نال نے۔